منشیات فروش انمول عرف پنکی نوں کراچی دی عدالت وچ پیش کر دتا گیا۔ عدالت پیشی اتے ملزماں دا شور شرابہ۔ عدالت پیشی اتے "مینوں چھڈ دیو، مینوں چھڈ دیو" دیاں صداواں۔ ملزماں نے عدالت وچ بیان وچ آکھیا، مینوں لاہور توں پھڑ کے لیائے نیں، 20 دن توں اٹھایا ہویا اے، مقدمات وچ پھسایا جا رہیا اے۔ میرے اتے بوری بھر بھر کے منشیات پائی گئی۔ 15 دن بعد مینوں پولیس دے حوالے کر دتا۔ ملزمہ پنکی نے الزام لایا، زور زبردستی نال لوکاں تے ناں کہلوائے جا رہے نیں۔ آکھیا جا رہیا اے، جیہڑے اسی ناں دس رہے ہاں، ایہناں ساریاں دا ناں لو۔ عدالت نے تفتیشی افسر توں پچھیا، اس دا پرانا آرڈر کتھے؟ عدالت نے ملزماں نوں آکھیا، ایہہ سٹی کورٹ اے، اتھے تہانوں کوئی ہراساں نہیں کرے گا۔ تسی آرام نال بیٹھ جاؤ، پانی پیو۔ جج دے حکم تے ملزماں نوں پانی پلایا گیا۔ ملزماں نے عدالت وچ آکھیا، میرے خلاف 20 توں 25 پرچے ڈالے جا رہے نیں۔ آکھیا جا رہیا اے، سارا کجھ قبول کرو، نہ تہاڈی فیملی نوں اٹھا کے لے جاواں گے۔ پہلے دن مینوں وی when which لیائے سن، اوہناں نے آکھیا سی، انج تسی چلنا اے۔ میری گرفتاری جتھوں پائی گئی، اوہ گھر میرا نہیں اے۔ عدالت نے آکھیا، نظرثانی تے جوڈیشل مجسٹریٹ دے پرانے دوویں آرڈر پیش کرو۔ بغدادی تھانے دی پولیس نے قتل کیس دی تفتیشی افسر نے ہور ریمانڈ منگ لتی۔ تفتیشی افسر نے عدالت نوں دسیا، اسی معائنہ کیتا، ہور 11 مقدمات درج کیتیاں۔ ملزماں دی نشاندہی اتے منشیات وی برآمد کیتی گئی۔ تناں کیساں وچ پہلی وار ملزماں نوں جیل بھیجیا گیا۔ انمول عرف پنکی کیس which چاراں افراد دے ناں PNIL وچ پان دی متعلقہ حکام نوں درخواست۔ ذرائع دے مطابق خطے وچ چاراں افراد دے ناں نال شناختی تفصیلات درج۔ لکھیا، پنکی دا سابق شوہر ناصر علی تے پولیس افسر اکرم مطلوب نیں۔ لسٹ which Pinky دے دو بھراواں ناصر تے شوکت بخش دے ناں وی شامل۔ ایڈیشنل IG Karachi آزاد خان نے نیوز کانفرنس کردیاں ہوئے آکھیا، پنکی the brand ہی اس دا پھندا بنے گا۔ ملزماں دے فون دا فورانزک کرایا گیا۔ پنکی دے موبائل توں 869 نمبر ملے، 132 کراچی تے نمبر نیں۔ اس نیٹ ورک which افریقہ توں لوک وی نیں۔ اسی اس کیس which صرف کراچی تک محدود نہیں۔ بھارت دی کھیڈ اتے فیر سیاست۔ ICC دا سالانہ اجلاس بھارتی شہر احمد آباد وچ ہووے گا۔ چیئرمین PCB Mohsin Naqvi وی اجلاس وچ مدعو۔ ذرائع دے مطابق محسن نقوی دی ICC meeting وچ شرکت وزیراعظم دی منظوری نال مشروط۔ ورلڈ ٹیسٹ چیمپئن شپ دے فارمیٹ which تبدیلی سمیت اہم امور اتے مشاورت ہووے گی۔ زمبابوے، آئرلینڈ تے افغانستان نوں وی ٹیسٹ چیمپئن شپ وچ شامل کیتے جان دا امکان۔ ایران اتے فیصلہ کن حملہ پاکستان دے کجھ بہت چنگے لوکاں دی درخواست اتے روکیا۔ اوہ شخصیات تہران دے بہت نیڑے نیں۔ ایہناں نے آکھیا، تسی رک جاؤ، اسی ڈیل کرا دیواں گے۔ صدر ڈونلڈ ٹرمپ دا امریکی ٹی وی نوں انٹرویو وچ انکشاف۔ آکھیا، جدوں ہر وار اوہ ڈیل کردے نیں تے اگلے دیہاڑے انج لگدا جیویں ساڈی گل بات ہوئی نہیں۔ ایہناں دے نال کجھ مسئلہ اے، اصل وچ اوہ پاگل نیں۔ ایئر فورس ون وچ میڈیا نال گل بات کردیاں ہوئے آکھیا، میں جنگ بندی دے حق وچ نہیں سی۔ دوسری اقوام دے آکھن اتے جنگ بندی کیتی۔ ایہہ جنگ بندی پاکستان اتے نوازش سی۔ ٹرمپ ایرانی نیوکلیئر پروگرام 20 سال تک معطل کرن اتے رضامند۔ آکھیا، ایران دا جوہری پروگرام 20 سال لئی معطل کرن اتے کوئی اعتراض نہیں۔ صدر ٹرمپ دی اک وار فیر وزیراعظم شہباز شریف تے فیلڈ مارشل عاصم منیر دی تعریف، دوواں نوں شاندار شخصیات قرار دتا۔ ایران دی دلیرانہ مزاحمت نے ملک نوں مزید مضبوط بنا دتا۔ امریکہ دا مقابلہ کرن لئی مزید مضبوط تے تیار ہاں۔ ایرانی سپریم لیڈر مجتبیٰ خامنہ ای دا بیان تے آکھیا، امریکہ تے اسرائیل نے ایران اتے حملے کیتے۔ دشمن دی جارحیت دے خلاف جدوجہد وچ پوری قوم متحد ہے۔ سربراہ پاسداران انقلاب محسن رضائی نے آکھیا ہے، نویں ورلڈ آرڈر دی تشکیل وچ امریکہ نوں مرکزیت حاصل ہے تے امریکی صدر ایران توں ناکامی دے سائے وچ بیجنگ اپڑے۔ ٹرمپ اپنے پیدا کردہ بحران دے حل لئی چین اتے نظر جمائے ہوندے سن۔ نیو ورلڈ آرڈر تیزی دے نال اپنے نویں قوانین تشکیل دے رہیا ہے۔ بدلدی عالمی صورتحال وچ ہن امریکہ مرکزی حیثیت کھو چکیا ہے۔ اسلام آباد مذاکرات اجے ناکام نہیں ہوئے، پر ایہہ امریکی رویے دی وجہ توں مشکل مرحلے وچ نیں۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دی پریس کانفرنس۔ آکھیا، ایران توں افزودہ یورینیم دی منتقلی دی روسی پیشکش تے شکر گزار ہاں، تاہم افزودہ یورینیم دی منتقلی اتے غور نہیں ہو رہیا۔ حکومت نے پیٹرولیم مصنوعات دی قیمت وچ 5 روپے کمی کر دتی۔ پیٹرول تے ڈیزل 5-5 روپے فی لیٹر سستا ہو گیا۔ پیٹرول دی قیمت 409 روپے 78 پیسے ہو گئی۔ ڈیزل دی قیمت 409 روپے 58 پیسے تک آ گئی۔ پیٹرولیم ڈویژن نے نوٹیفکیشن جاری کر دیا۔ نویاں قیمتاں دا اطلاق اج توں ہو گیا، اگلے ہفتے تک رہوے گا۔ پنجاب وچ وی مارکیٹس اتے عائد وقت دی پابندی ختم۔ مارکیٹس رات گئے تک کھلن دی اجازت دے دتی گئی۔ 1 جون تک دکاناں 8 وجے دے بعد وی کھل سکن گیاں۔ اطلاق صوبے بھر دی مارکیٹاں، شاپنگ مالز تے ہوٹل اتے ہووے گا۔ انتظامیہ دے اقدام اتے تاجر وی خوش ہو گئے۔ وزیر اعلیٰ مریم نواز کل توں 20 مئی تک وفد دے ہمراہ آذربائیجان دے شہر باکو دا دورہ کرن گیاں۔ وزیر اعلیٰ مریم نواز 17 مئی نوں آذربائیجان دے صدر نال ملاقات کرن گیاں۔ وزیر اعلیٰ پنجاب آذربائیجان وچ خصوصی سٹیٹ گیسٹ ہون گیاں۔ باکو اولمپک سٹیڈیم وچ ورلڈ لیڈرز سمٹ نال وزیر اعلیٰ مریم نواز خطاب کرن گیاں۔ اپوزیشن دا بانی پی ٹی I نال ملاقات دا مطالبہ، قومی اسمبلی تے سینیٹ وچ احتجاج۔ سینیٹ وچ اپوزیشن لیڈر راجہ ناصر عباس دا بانی نال ملاقات لئی کمیٹی بنان دا مطالبہ۔ اعظم سواتی نے آکھیا، بانی دی اک اکھ ضائع ہو چکی، غیر انسانی سلوک جائز نہیں۔ قومی اسمبلی وچ اپوزیشن لیڈر محمود اچکزئی نے آکھیا، حکومت دے بانی پی ٹی I نال کدوں ملاقات کران گے؟ بانی نال ملاقات تے اپوزیشن دی تجویز مسترد۔ سینیٹ وچ وزیراعظم دے مشیر رانا ثناء اللہ نے آکھیا، کمیٹی بنان دی کوئی گنجائش نہیں۔ قومی اسمبلی وچ وزیر پارلیمانی امور طارق فضل چوہدری نے آکھیا، بانی نال ملاقات وچ کوئی سیاسی مسئلہ نہیں کہ ایوان یقین دہانی کروائے۔ نہ صرف بلوچستان بلکہ پورے خطے وچ مشکلات نیں، معاشی مشکلات وی پیدا ہو رہیاں نیں۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو دا کوئٹہ وچ تقریب نال خطاب۔ آکھیا، جو ترقی نہیں ویکھنا چاہندے، انہاں نوں شکست دیواں گے۔ بلاول بھٹو نے بلوچستان وچ محکمہ صحت دے 11 منصوبیاں دا افتتاح کیتا۔ بلوچستان دے عوام لئی پیپلز ایئر ایمبولینس دا افتتاح کیتا۔ مشرق وسطیٰ دی صورتحال اتے برکس ممالک وچ اختلافات، اجلاس دا مشترکہ اعلامیہ جاری نہ ہو سکیا۔ بھارت نے چیئر اسیسمنٹ جاری کر دتی۔ برکس وزرائے خارجہ دا غزہ وچ سیز فائر دا مطالبہ۔ بحیرہ احمر، باب المندب وچ جہاز رانی دے تحفظ اتے زور۔ ہزاراں یہودیاں دی مسجد اقصیٰ دی بے حرمتی، مسجد دے احاطے اتے دھاوا بولیا۔ اسرائیلی وزیر وی نال سن۔ اسرائیلی جھنڈا لہرا کے نسل پرستانہ نعرے لائے۔ سعودی عرب دی مسجد اقصیٰ وچ اسرائیلی کارروائیاں دی مذمت۔ امریکی صدر ٹرمپ دا داعش دے اہم رہنماواں ہلاک کرن دا دعویٰ۔ ڈونلڈ ٹرمپ نے آکھیا، امریکی تے نائجیرین افواج نے مشترکہ کارروائی وچ ابو بلال المنوکی نوں مار دتا۔ ابو بلال المنوکی دنیا دے متحرک ترین دہشت گرداں وچ شامل سن۔ امریکہ نے عراقی حزب اللہ رہنما محمد السعدی دی گرفتاری دی تصدیق کر دتی۔ امریکی محکمہ خارجہ دے مطابق محمد السعدی نوں انصاف دے کٹہرے وچ لیایا جاوے گا۔ محمد السعدی اتے یورپ تے کینیڈا وچ 18 حملیاں دی منصوبہ بندی دا الزام ہے۔ امریکہ وچ پاکستانی سفیر رضوان سعید شیخ دی رکن کانگریس مائیکل نال ملاقات، دوطرفہ تعلقات، علاقائی صورتحال اتے گل بات۔ رضوان سعید شیخ نے آکھیا، کانگریس مین دے نقطہ نظر توں فائدہ چکن دا موقع ملیا۔ پاکستانی سفیر نے رکن کانگریس نوں دورہ پاکستان دی دعوت دتی۔ پاکستان نوں دنیا وچ تنہا کرن دی کوشش وچ بھارت خود تنہا ہو رہیا ہے۔ بھارتی ایجنسی را دے سابق سربراہ اے ایس دولت دا اعتراف۔ اے ایس دولت نے برطانوی نشریاتی ادارے نوں انٹرویو وچ آکھیا، پاکستان نوں تنہائی وچ دھکیلن دی کہانیاں پرانیاں ہو چکیاں۔ پاکستان کدے نہیں ڈگے گا، کدے نہیں بکھرے گا۔ پاکستان ہن ایران تے امریکہ دے وچکار ثالثی کرا رہیا ہے۔ ایہہ کردار بھارت نوں نبھانا چاہیدا سی۔ مشرق وسطیٰ بحران تے پاکستانی فضائی حدود دی بندش، ایئر انڈیا دا سالانہ خسارہ 2 ارب ڈالر توں ودھ۔ مودی سرکار دی ناقص پالیسیاں، بھارتی معیشت اتے بیرونی سرمایہ کاراں دا عدم اعتماد ہور ودھ گیا۔ برطانوی خبر رساں ایجنسی رائٹرز دے مطابق پچھلے کجھ مہینے وچ ایئر انڈیا اپنی کئی بین الاقوامی پروازاں بند کر چکی۔ ملک دے بیشتر علاقیاں وچ موسم گرم تے خشک رہے گا۔ بالائی کے پی، پنجاب، شمالی بلوچستان، جی بی تے کشمیر وچ بارش دا امکان۔ کجھ تھاواں اتے ہنیری تے گرج چمک نال بارش متوقع۔ محکمہ موسمیات دے مطابق صوبے ملک دا گرم ترین شہر درجہ حرارت 46 ڈگری تک جا پہنچیا۔ نوکنڈی 43، جیکب آباد، نواب شاہ، تربت تے مٹھی وچ 42 ڈگری ریکارڈ۔ الاضحیٰ توں پہلے لاہور وچ ست مویشی منڈیاں قائم۔ بکرے تے گاواں دی قیمتاں پچھلے سال دی نسبت کئی گنا ودھ گئیاں۔ ودھدیاں قیمتاں دے باعث خریدار تے وپاری دوویں پریشان۔ لاہور دی مویشی منڈیاں وچ پچھلے سال دی نسبت چنگے انتظامات۔ کراچی دے علاقے بفر زون وچ کائی نالے وچ ڈگ گئی، ریسکیو نے مشکل نال کڈھیا۔